او ویکھو نا بدلاں دے گھونگھٹ وچوں بعد مدت دے چن اج نکلدا پیا۔ نہیں، تھوڑا جیہا مچھر کے۔ شروع سٹارٹ تے ہونا۔ او ویکھو نا بدلاں دے گھونگھٹ وچوں بعد مدت دے چن اج نکلدا پیا اے۔ آ رہیا اے میرے گھر چل کے او دلربا، دکھاں درداں دا خورشید ڈھلدا پیا اے۔ اج تاں میری محبت دی معراج ہے، میرا مٹھا مٹھل دلربا آ رہیا ہے۔ بے تاب صاحب، اج تاں میری محبت دی معراج ہے، میرا مٹھا مٹھل دلربا آ رہیا ہے۔ صدیاں دا توسڑا اج ختم ہو رہیا ہے، ڈورے کجلے دے اکھ اچ سجا آ رہیا ہے۔ صدیاں دا توسڑا اج ختم ہو رہیا ہے، ڈورے کجلے دے اکھ وچ سجا آ رہیا ہے۔ گجرے پھلاں دے وینیاں نوں چمدے ہوندے نیں، مہندی ہتھاں تے سدھراں دی لا آ رہیا ہے۔ عمراں صدیاں دے تسے تے بیمار نوں اج سکون دی پلاون دوا آ رہیا ہے۔ میری پیاسی نظر لئی اوہدی اکھ وچوں جام لبریز ہو کے اچھلدا پیا ہے۔ او ویکھو نا بدلاں دے گھونگھٹ وچوں بعد مدت دے چن آ رہیا۔ ایہہ لکا کے رکھی ہوئی ہے، بڑی قیمتی شے ہے۔ ایہہ تسے کٹورے دی نظم۔ بہت اچھا۔ تسے کٹورے کتاب ہی کوئی نہیں اگوں۔ ہاں۔ چن دے رقیب روکن آلے۔ دبے اکبر تے اصغر رکیندے کھڑن، لکا ابر اگوں ہاڑے پاندا کھڑا ہے، بدل دا ٹکڑا۔ دبے اکبر، چن ہے نا، رقیب وی اس حساب نال۔ دبے اکبر تے اصغر رکیندے کھڑن، لکا ابر اگوں ہاڑے پاندا کھڑا ہے۔ شہاب آہندا ہے میرے نال آ ساجنا، تیرا نکھڑن سجڑے نوں کھاندا کھڑا ہے۔ اور تارے کھتیاں وی منتاں کریندے ودن، تیرا جاون تاں دھرتی ہلاندا کھڑا ہے۔ اتریں نہ اس دیوانے دی وستی اتے، اسے لرزش توں اسماں ڈلاندا کھڑا ہے۔ ہے رسائیاں دی ہلچل میرے شہر وچ، سدا ہتھی ہوا دے او گھلدا پیا ہے۔ او ویکھو نا بدلاں دے گھونگھٹ وچوں بعد مدت آ گیا۔ کر کے آیا ہے پُر پیچ طے راستے، عین میرے نشیمن اتے رک گیا۔ کر کے آیا ہے پُر پیچ طے راستے، عین میرے نشیمن اتے رک گیا۔ دورِ غشیاں دے خلقت تے طاری ہوئے، پیر چمے زمیں آسماں جھک گیا۔ باہلے جرأت توں خوشیاں دے منظر ڈٹھے، وگدے ہنجواں دا دریا اتھائیں سک گیا۔ میری منزل میرے بوہے توڑ آ گئی، کھوجدی اکھ دا ہن تاں سفر مک گیا۔ میری منزل میرے بوہے توڑ آ گئی، کھوجدی اکھ دا ہن تاں سفر مک گیا۔ اوہدی بازیب دا گیت دسدا ہوندا ہے، دھیمے دھیمے میرے گھر نوں چلدا پیا ہے۔ آ ویکھو نا۔ اوہدی پازیب دا گیت دسدا ہوندا ہے، دھیمے دھیمے میرے گھر نوں چلدا پیا ہے۔ او ویکھو نا بدلاں دے گھونگھٹ وچوں بعد مدت دے چن آ گیا۔ اوہدی مقطع ہے۔ اوہدی شفقت تے نظرِ کرم ویکھ کے میرے ویہڑے دے روشن ذرے ہو گئے۔ اوہدی شفقت تے نظرِ کرم ویکھ کے میرے ویہڑے دے روشن ذرے ہو گئے۔ گم گشتہ رفاقت مینوں مل گئی، میری آساں دے بوٹے ہرے ہو گئے۔ اور چھان مارے جنہاں پاروں صحرا جنگل، اوہدے دیدار مینوں گھرے ہو گئے۔ ونگیاں لیکاں تے مہرِ سکندری لگی، کھوٹے گل تاج بخت اج کھرے ہو گئے۔ روک دے میرے مولا ایہہ منظر اتھاں، پارا میتھوں ایہہ خوشیاں دا ڈھلدا پیا ہے۔ او ویکھو نا بدلاں دے گھونگھٹ وچوں بعد مدت وچ۔ کی؟